نے ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم پروردگار نے فرمایا کملی والے نہ میں کمی وے خداج نہ میں چودھری وے خداج نہ میں کسرت محلات وے خداج نہ میں امیر تے غریب وے خداج نہ میں مقتدی تے امام وے خناؤ نہ میں کالا چٹا بگا گورا وے خناؤ نہ میں آقا تے غلام وے خناؤ عرض کی دیا لکی وے خنائے فرمایا جے میں گورے وے خداؤ ابو اللہ برگا گورا کوئی نہیں اللہ نے رجاب فرمایا تبت یدا ابی لغبیوں عطب پروردگار نے فرمایا بھولا با تیرے ہاتھ ٹوٹ جان بربادے ہو جائیں عرض کی دیا اللہ گورئی بڑھائے فرمایا نو گورے رنگ تے مانے میں نو یار دا رنگ سونا لگے دائے عرض کی دیا اللہ پھر سونا کون ہے فرمایا مکہ دے ایک موالے جاتی مرے رنگ دا بھی گورا ہے ذات دا بھی چودھری ہے 8 کلو سونے دا مالک ہے فرمایا سونا نہیں لگے داؤ مکہ دے دوسرے موالے جاتی مرے رنگ دا بھی کالا ہے ذات دا بھی غلام ہے ٹوٹی ہوئی جتی پاؤنا والا او دا لباس تار تارے حالت دل فگارے چہرے تے گردو گبارے اب آدھائی ادن علی پیارے کیونکہ ادا نام بلا فرما سانو تے کالا ہی سونا لگتا ہے کیونکہ رنگ کالا پر دل وچ کملی والا ہے پتہ لگیا اور رنگ نسل برادری قد کاٹھ دولت مال نہیں ویکھدا او ویکھدا میرے یار دا رنگ کنا کو چڑھیا ہے آئی اتباع آئی اطاعت رسول اتھے جتنے نوجوان بیٹھے نے ہر ایک دا دل کردا میں گورا ہو جاواں میں سونا ہو جاواں میں چک بختاور دی گلی چو گزراں تے لوگ کہنا منڈا بڑا سونا ہے پھر اپنے چہرے تے فیشل کران دے پالش کران دے کہ میں سونا ہو جاواں ممبر رسول تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تو اپنے چہرے تے لکھاں روپے لگا تے نو ہورے کوئی نہ ویکھے تو اپنے چہرے تے کملی والے دا رنگ چڑھالا تے نو کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے ہی ویکھے تو رنگ کملی والے دی اتباع دا چڑھا سکول دے امتحان ہونا تے بچہ نقل مار دا پھڑیا جاوے تے چیک کر اس بچے دا پیپر کھو کے اوپر کراس لگا کے لکھ دیندہ یہ بچہ فیل ہو گیا کیونکہ یہ نقل مار دا پھڑیا گیا یہ دا مطلب ہے جڑا سکول دے امتحان چ نقل مار دا پھڑیا جاوے وہ فیل ہو جاندہ ہے پر جڑا قبر دے امتحان چ محمد ربی دی نقل مار دا پھڑیا گیا انہیں پاس ہو جانا ہے نقل سونے دی مار کے جاویں فیرون دے دربار چکن میراسی سی فیرون حسان واسطے خوش کرن لے حضرت موسیٰ دی نقلہ اتار دا سی حضرت موسیٰ کلیم علیہ السلام دی زبان چ لکنا سی تو او بھی توتلا بول دا تے فیرون حس دے حضرت موسیٰ جی میں عصا مبارک پکڑ کے چل دے او بھی ڈگوری پکڑ کے چل دے تے فیرون حس دے ایک دن کلیم ربانی نے عرض کی تھی یا اللہ جدو فیرون نو غرق کرے تے میراسی نو پہلے ماری میں ایدے تو بڑا تانگا فیرون جدو درائے کلزوں میں چ غرق ہو گیا نا تے حضرت موسیٰ بڑے خوش کے چلو فیرون تو جان چھوٹی میراسی تو بھی چھوٹی مگر آپ ایک دن مصر دی گلی جا رہے تھے وہ میراسی سامنے گانا گاندہ پہ آوے کلیم ربانی نے عرض کی تھی یا اللہ میں کیسی فیرون بعد چ ماری انہوں پہلے ماری او مر گئے پھر بچ گئے اللہ فرمائے موسیٰ مار تے دے ماں پر کیمیں مارا نقلہ تیریاں کر دے نقلہ تیریاں کر دے موسیٰ دی بیدبی دی نیت نہ نقل مارے رب ڈبن نہیں دیندہ تے جڑا کملی والے دی محبت چ سونے دی نقل مارے رب دوزخ چ سڑن دے گا جڑا نقل ہی کملی والے دی مار لوے آئی اتباع اطاعت رسول دا رنگ جڑا رب نو بڑا پسند ہے میرا دل کردہ ترجمہ میاں محمد بخش کو کروا کے دے وہاں بے مرشد نال میں کدے بولیا نہیں جدا مرشد مولا علی ہے نا او بندہ بولے سبحان اللہ سنی ماں دا بچہ بولے سبحان اللہ میں یقین ہے کہ حافظ صاحب نے توڑے لی لنگر بڑا چوکھا سونا پکایا ہوئے گا پر تھوڑا لنگر گھروں بھی کھا کے کرو ہیں
بندہ سبحان اللہ کہہ جو گا ہو جاتا ہے تے جدی امی نے دس کے بھیجے کہ تو پلے ایک کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ تو کہ جدہ کھائیے او دا گائیے جدہ لنگر مدینے ہوں دا اچھا بولے سبحان اللہ عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا کچا رنگ لاری والا چڑھتا لیندہ رہندہ اور عشق نبی دا عشق نبی دا یہ رنگ محمد یہ چڑھیا کدے رنگ چڑھ جاوے اللہ کرے اے رنگ چڑھ جاوے جڑا رب نو بڑا پسند ہے صبغت اللہ و من احسن من اللہ صبغا اللہ کرے رنگ ساڑے تے چڑھ جائے تو دو آیات میں پڑھیا آئیے ہن تیسری آیت مبارکہ تے گل کریے تیسری آیت اللہ نے فرمایا انشکر لی ولی والدیک الی المصیر فرمایا میرا بھی شکر ادا کرتے ماں باپ دا بھی شکر ادا کرتے نماز پڑھے زکاة نہ دے پھر اللہ فرماتا میں نے نماز دی لوڑ کوئی نہیں اگر منکر ہو جائے اللہ دی اطاعت لکھ کرے جے رسول دا منکر ہو جائے تے اللہ اپنی قبول نہیں کردا اللہ فرماتا میرا لکھ بار شکر ادا کریں جے ماپیاں دا منکر ہو گئے انہوں اللہ فرماتا نہ میں نے تیرے سجدیاں دی لوڑ تے نہ میں نے تیرے پھر نمازاں دی لوڑ قرآن مجید دا مطالعہ کیجئے علماء میرے دائیں بائیں تشریف فرمانے میں انہاں دا کفش برداراں پر قرآن مجید دا جدو بھی مطالعہ کرو گے تو سی والدین دا جتھے بھی تذکرہ دیکھو گے اللہ اپنے ذکر دے فوراً بعد ماں باپ دا ذکر کر دے پڑھا قرآن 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 بولو بھی یقین ہے تو سی سبحان اللہ بولو میرے تو بعد بڑے جید علماء کرام دے تو سا خطابات سننے نے بڑے بڑے عظیم ثنا خان بیٹھے نے نعت خانے بھی سننی ہے میں بھی جا کے کہ حضرت ہادی کے نامدار دے عرس تے پہنچنا ہے میں نے انہی سبحان اللہ دے دو اتھے تک میرا گزارا ہو جاؤ ہے اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا قرآن مجید مختلف مقاماتوں میں 4 آیات پڑھی ان چاروں آیات اپنے ذکر تے عبادت دے ذکر دے فوراً بعد اللہ فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے باپ تے احسان کرو مختابر چکوالیو حافظ نصیر صاحب تے برادران نے اپنے والدین دے اصال ثواب لی اس محفل دا اہتمام کیتا ہے اتنے اخراجات کیتے نے کہ کیا انہاں اپنے ماں باپ تے احسان کیتا ہے سارے بولو نہیں بیٹا شام نو آکے اپنی ماں دے قدم دبا کے آکے امی جی آج جڑے میں قدم دبائے نے میں تو آڈے تے احسان کر رہے بیٹا اپنے باپ دا علاج کرا کے کہے ابو جی آج جڑا میں علاج کرایا میں احسان کیتا ہے کیا اس طرح ہوندہ ہے ہرگز نہیں اور کیا اولاد دا اپنے ماں باپ تے کوئی احسان ہوندہ ہے ہرگز نہیں ایک نوجوان ایک مائی وڈیری نو کندے تے بٹھا کے کعبے دا طواف کر رہا تو اس نوجوان نو کسے دسیا کہ آ جڑے تیرے نال بابا جی طواف کعبہ کر رہے نا اس صحابی رسول حبر الامہ اس امت دے سب تو بڑے عالم حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما اس نوجوان خیال آیا اتنے فقیر صحابی نے مسئلہ نہ پوچھ لواں انہیں عرض کی تھی حضور جڑی کندے تے مائی بیٹھی نا یہ میری ماں ہے میرا گھر مکے تو 6 میل دور ہے آج میں گھر گیا تے میری امی نے فرمایا بیٹا میرا دل کردا میں طواف کعبہ کر کے آواں عرض کی تھی حضور میں اپنی ماں نو کندے تے بٹھایا تے 6 میل عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں تے گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن گیا 6 میل گرم پتھراں تے چل کے آیا ماں نو کندے تے اٹھا کے لایا پیراں وچ
چھالے بن گئے اب ایک کندھے تے اٹھا کے طواف کرا رہے ہیں سوال ایک کرنا کہ کیا میں اپنی ماں دا حق ادا نہیں کر چھڑیا حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں انہیں کہا جی میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں آپ نے فرمایا سن میرا فتویٰ فرمایا تینوں جنم دے میں لگیا جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سننا انہاں چو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا فرمایا جڑی تیری ماں نے تیرے بچپن چو تینوں دودھ پلایا سی اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ بھی ادا نہیں ہویا چک بختاور والے تو قرب و جبار تو آن والے ماں دے ایک لمحے دا بدلہ ادا نہیں ہو سکتا تے احسان کون کرے تے یہ ہو نہیں سکتا تے رب قرآن چ بار بار کیوں کہہ رہے ہیں وبالوالدین احسانا اپنی ماں تے باپ تے احسان کرو وہ کیڑا احسان ہے جدا تقاضا رب کر رہے ہیں در اصل قرآن چ اللہ نے اصول دیتا حل جزاء الاحسان الا الاحسان فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے اور عربی دے اندر کہتے ہیں الانسان عبد الاحسان انسان احسان دا غلام ہوتا ہے اللہ تے رسول تو بعد انسان تے سب تو زیادہ احسان یا دی ماں دے نے تے یا دے باپ دے نے اللہ فرماتا اپنے ماں پیاں تے احسان کری جا تے احسان جتلاویں نہ بھول جا کیوں تو تے اج ماں پیاں دے احسان دے بدلے پہ ادا کرنا ہے تو نہ انہاں دے بدلے ادا ہونے تے نہ کوئی تیرا احسان ہونا میں تواڈے اوندے قبرستان دے دیکھ کے آیا تے سارے نے اپنے اپنے بزرگاں دی قبراں نو بڑا سجا کے رکھیا یہ ماں تے باپ دی قدر وکھنی تے اپنے پنڈ عید آن والی ہے چھوٹی اے رمضان شریف تو بعد اپنے پنڈ عید والے دن ویکھو سارا تہاڈا پنڈ تہاڈا علاقہ نویں کپڑے پا کے عید منادا ہوے گا پر جنہاں دے ماں پے ٹر گئے نا انہاں دی عید نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں قبرستان جانا لوگ عید مناتے ہونا تے قبرستان چ کسے ماں دی قبر تے بیٹھ کے رو دیا ہونا تے کسے باپ دی قبر تے بیٹھ کے رو دیا ہونا وہ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے انہاں نوں پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندا ہے انہاں نوں پوچھ ماپیاں دی قدر کی ہے میرا دل کردا میں تانوں عارف کھڑی دے مزار تے لے چلا میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں باپ مرے سر ننگا ہووے ویر مرنے کنڈ خالی اے ماما باجے محمد بشاؤ کون کرے رکھبا مالی ایک دن ابو جہل نے میرے نبی دے مدے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ کملی والے روندیا روندیا کعبے دے اندر آ گئے عرض کر دینے کعبے والے آؤ دکھ ماما نو سنائی دینے دکھ پیوان نو سنائی دینے میری ماں بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں انما اشکو بسی وحزنی اللہ عرض کی تھی کعبے والے دنوں دکھڑے سناؤنے آیا حضرت علامہ کاشفی فرما دینے سارا دن کملی والے کعبے والے کے روندے رہے ادھر شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے بھئی فرما دے رونی کیوں ہے کہنے لگی کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پہ روندا سی چاچے نے پوچھے کیوں روندے کہنے لگی سنے ابو جہل نے مارے آئے چاچے دا خون کھلیا جا کے ابو جہل دے سر کماؤن ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نہ پھڑ کے سینے لا لے آؤ کہنے لگے بتیجے چپ کر جاؤ نہ تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھ دے میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے باپ زندہ ہوتا لوگ یتیم سمجھ کے نہ مار دے آج کدے ماں زندہ ہوتی کلیاں بہ کے نہ روندا پر آج باپ بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں ماما باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی
امام بہقی رحمت اللہ علیہ نے شعب الایمان جو حدیث پاک نقل فرمائی کہ ایک دن حضور نے عشاء دی نماز پڑھائی. نماز عشاء پڑھا کے حضور نے صحابہ پر رخ انور کیتا کہ انج اتھرو میرے نبی دی اکھاں چ جویں تسبیح ٹٹ جاوے تے تسبیح دے دانے گر گئے, انج آنسو گر رہے. عرض کیتی سونے جے کسے دکھ تکلیف دیتی سانو دسو اسی پتر تواڈے کنڈلاں تو وار دئیے. میرے کریم نے فرمایا صحابہ مینوں کسے کوئی تکلیف نہیں دیتی. آکھیا کیوں روندے ہو؟ فرمایا مینوں میری امی دی یاد پئی ہوندی, ماں یاد آ رہی. فرمایا صحابہ جب میں محمد دا جی کر دے او حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہوئی, میں عشاء دی نماز پڑھ دا ہوں سورہ فاتحہ پڑھ چکا, امی دی آواز آوے محمد گل سن جا. فرمایا میرا دل کر دے امی دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں. آج ماں بلاوے پتر بول دے نہیں, جب بول پاون تے اتنا برا بول دے ماں دا کلیجے کٹ دے. ادھی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھے کتھوں آیا تے جو کھوری پا کے ویکھ دے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آیا. اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے. میرے سیالکوٹ دے کے بہت بڑے خطیب تاریخ جو گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ. آپ اپنے خطابات چ فرما دے ہوندے سن کہ میں جدوں جلسے تے تقریر کر جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے نے, میرے نام دے نال القابات لکھ دے نے. خطیب پاکستان مقرر شعلہ بیاں عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ و قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیالکوٹی دامت برکاتہم العالیہ. فرما دے لوگ میرا ایڈا لمبا نام لکھ دے نے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پیندی. پر جدوں ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں نا تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی. میں 26 سال ہو گئے خطابت کر دیا. میں روزانہ پاکستان دے مختلف خطیاں چوں یا باہر دے ممالک چوں جدوں گھر واپس آواں تے رات نو مختلف وقت ہوندے نے, کدے رات 10 بجے, کدے 11 بجے, کدے صبح 4 بجے, کدے صبح 10 بجے. میرے کلاس فیلو منظور دا نام ہے تو میرے محلے چ رہندے نے. چشتی صاحب پروگرام کر کے رات واپس آیا تو اور سردیاں دی بڑی یخ رات سی, دھند بڑی شدید. میں ویکھیا منظور دی ماں جڑی ہے نا ساڈی محترمہ محلے دی مائی صاحبہ او گلی چ دروازے چ بیٹھی رات 2:30 بجے دا وقت, سردی بڑی. میں رک گیا, میں ڈرائیور نو آکھیا گڈی روکو. میں آکھیا مائی جی وہ کوئی ایمرجنسی مینوں دسو. ڈرائیور گڈی حاضر ہے. سادی جی میرے محلے دی مائی تے مینوں کہنے لگے حافظ جی میرا منظور اجے کام تو نہیں آیا. سارے آئے نے منظور نہیں آیا. منظور نے کدھر فیکٹری اوور ٹائم لگانا سی, انہوں گھر دسنا یاد نہیں رہا. پر سارے سوتے نے, ماں بوئے چ بیٹھی. جڑی ماں نو چھڑکا مار لینا تینوں پتہ ہی نہیں تیری ماں نے تیری زندگی وچ کنیاں راتاں تیرے لے جا کے گزار دیتی ہے. مولانا یوسف سیالکوٹی فرما دے میں رات نو گھر جانا, پتر سوتے ہوندے ماں جاگ دی, میں جے دروازے تے جا کے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے وے جوس با آ گئے. تسی نہیں سمجھے. باہر لوگ حضرت صاحب کہندے نے, حضور کہندے نے, علامہ صاحب کہندے نے, پر گھر چ جڑی ماں ہے نا او ان پڑھ بھی ہے, او پنڈو بھی ہے, سادی بھی ہے. اونوں تلفظ نہ یوسف کہنا نہیں آوندا, اونوں یوسفہ کہنا بھی نہیں آوندا, پر پنجابی چ کہندی ہے وے جوس با وے آ گئے. فرماندے سن ادھی رات ویلے ہورے کیڑے پیار نہ جوس با کہندی کلے جے ٹھنڈی پا دیندی. تینوں چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودھری صاحب کہن والے زمانے چ لکھاں ہون گے, جڑا تینوں پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے نا, کہ ماں ٹر گئی تے رات نو سرانے تے سر دے کے رویا کرے گا. کوئی اونج بلاوے جویں میری امی بلاندی سی, کوئی اونج پیار کرے جویں ابو جی کر دے سن, پر انہاں ورگا کوئی ہووے تے کرے نا. میرے کو چند دن قبل ایک بڑے رہے جو بابا جی بیٹھے تے میں پوچھیا بابا جی زندگی کیویں دی گزری جے؟ کہ لگے آسی صاحب غریب ماں باپ دا پتر سان دکھاں چ گزر گئی. پر شکر ہے پتر جوان ہوئے, کوئی یورپ چلا گیا, کوئی امریکہ چلا گیا ہے, تے اللہ کوٹھیاں بھی دیتیاں تے کاراں بھی دے دیتیاں نے. میں کہا بابا جی کو دل دی حسرت ہوئے, کہہ لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں, رب ساریاں پوریاں کر دیتیاں نے. پر میں ویکھیا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو. میں پوچھا بابا جی روندے کیوں؟ کہہ لگے آسی صاحب ہور تو کوئی حسرت نہیں, پر جدو گھر جاواں نا جی بابا جی اس پہ بیٹھو گھر جاواں تے سارے نظری ہوندے نے, ماں نظری نہیں ہوندی. دل کردا کدے اندر ماں ہوئے نا,
کدے کوٹھی چندر ماں ہوئے ٹر جامع تے حسرتہ رہ دیا کدے ماں ہوئے کدے ابو جی ہون میں نہ چیز دے مطالعے دے مطابق ویسے تو علماء تشریف فرمانے مگر میرے مطالعے دے مطابق میں ذاتی طور تے عرض کر رہا کہ نبوت اور صحابیت تو بعد جدو بھی کسی نے مقام ملے ہے وہ ماں دی دعا نال ملے ہے میں ادعا کر رہا ہوں کہ ماں دی دعا نہ بندہ نبی نہیں بندہ ماں دی دعا نہ بندہ صحابی نہیں بندہ اس تو بعد جتنے مراتب نے کیونکہ صحابی تو بعد تابعین دا مقام تے تابعین دا جڑا سردار تے سید التابعین خیر التابعین امام العاشقین او دا نام حضرت خواجہ ویسے کرنی ہے نبی کریم نے پوچھا گیا کہ او ویسے کرنی نے مقام کتوں لے آئے حضور نے او دی عبادات دے مجاہدات دا ذکر نہیں کیتا بلکہ فرمایا ماں دی خدمت دی وجہ تو اے دا مطلب ہے پاویں پیچھے او ویسے کرنی ہوئے پیچھے دعا ماں دیا میں نے تو یاد آگئی بخارا شہر دی ماں وہ نوجوان بچی دی شادی ہوئی تو انہیں ہر ماں دی طرح عرض کی تھی میں نے پتر دے دے سکھ پتران دی ڈانڈی ہو دی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی مگیا کر کر ادھر بہانے اس عورت نے عرض کی تھی اللہ میں نے پتر دے میں گا تے او دا نام محمد رکھا گی ایسی کملی والے دی دیوانی کہنے لگی تیرے محمد دین دا عالی بناوا گی پتر دے دے اللہ بڑا سونا جا لال دیتا ماں بڑے چاون ال پال رہی پر جس دن پتر ٹورن پھرن دے قابل ہویا ماں ویکھیا کہ یہ ٹھکراں کھا کھا کے ڈگ دے خیال آیا ڈگ دے سارے نہیں پر یہ بہت ڈگ دے ماں نے غور کیتا تے کلیجہ ہی کام گیا کیونکہ پتر اکھا تو نبینا ہے پیدائشی نبینا پیدا اکھا چ نور ہی کوئی نہیں ماں نے مصلی بھی جا کے سجدے چ رو کے عرض کی تھی کہنے لگی نیلی چھت والی آؤ میں دانی سی منگیا میں تے منگیا سی پتر دے میں گایا لیم بناوا گی اکھاں چ نور کوئی نہیں ساری زندگی ٹھکرا کھا کے ڈگدا رہے گا لوکاں دے آسریاں دا محتاج رہے گا کہنے لگی اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی اکھاں دا نور دے دے روندیا روندیا ماں دی اکھ لگ گئی ایک سونا جا بابا خواب دی اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دی اکھاں دا نور دے دیتا آئی عرض کی تھی بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماؤ اللہ نے اٹھ کے بیٹھے آؤ پتر دی اکھاں دا نور واپس آ گیا کہ وہی بچہ ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبان یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی جنہوں دنیا امام بخاری کہندی اتنے نبی نہ پیدا ہو تاجدار حق نبوت تاجدار حق نبوت پتہ لگیا پاویں تابعین دا امام ہوئے پاویں محدثین دا امام ہوئے تے پاویں امام الائمہ امام ابو حنیفہ ہوئے میں گل سو آپ نے محلے چ نا ایک خطیب صاحب سن بڑی چنگی تقریر کر دے آواز چنگی سی تے عورتاں نہیں دیکھ دیاں علم کتنوں کہندی آواز چنگی اے بڑا مولوی امام ابو حنیفہ گھر آئے تے امی نے فرمایا بیٹا ابو حنیفہ ذرا او مولوی صاحب کو مسئلہ پوچھ کے آمیں اپنا پتر امامہ دا بھی امام ہے وہ جدے بوئے تے امام محمد بن حسن شیبانی ورگے دوزانو ہو کے بہن امام ابو یوسف ورگے جدے بوئے تے غلام بن کے بہن امی نے فرمایا ذرا مولوی صاحب کو مسئلہ پوچھ کے امی آپ چلے گئے او مولوی صاحب اٹھ کے کلو گئے امام صاحب آگے انہیں بڑا دب کیتا تے بیٹھن لگے تے آپ نے فرمایا میں ایک مسئلہ پوچھنا ہے مولوی صاحب نے ہاتھ جوڑ کے کی تھی سونے دنیا تیرے کو پوچھنا ہوں دی تو سے میرے کو فرمایا امی نے آکھیا تو اڈے کو پوچھنا ہے تے تو اڈے کو پوچھنا ہے آکھیا پوچھو مسئلہ پوچھا تے مولوی صاحب آکھے مسئلہ تے میں نے ہوندہ ہی نہیں فرمایا تینوں میں دس نعرہ تکبیر نعرہ حضور قبلہ مفتی صاحب کی تشریف لے کے آئے شاہ جی قبلہ حضور تشریف لے کے آئے میں بس آخری 2 منٹ گفتگو اپنی سمیٹ کے تو میں اجازت چاہاں میں عرضے کر رہا سا کہ پاویں تابعین دا امام ہوئے تے پاویں محدثین دا امام ہوئے پاویں امام الائمہ حضرت امام ابو حنیفہ ہوئے
پیچھے دعاواں ماں دیا ماں دی دعا نہ دی سارے ولی بڑے اس زمانے چ اینے ولی نے پر نالے بابے فرید دے کیوں لگ دے تسی جنوبی پنجاب وچ جاؤ تے ہر محفل وچ کر سب دعا اے نعرہ لگدا اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید جاؤ اج بھی جا کے پاک پتن بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھو اج بھی آواز آوے گی پلا ہوئے میری ماں دا او ماں جنہیں بچپن چا کیسی فریدہ نماز پڑھے امی کی ملتا اکھے شکر ملتی اذان دی آواز آئی تھی اکھے امی نماز پڑھی امی نے فرمایا بیٹا تو وضو کرتے میں مسلح بچھاواں امی نے شکر دی پوڑی بنا کے مسلح دے نیچے رکھی نماز پڑھ کے اکھے امی شکر تے نہیں ملی فرمایا پتر جو نماز پڑھی ہے تو مسلح دے نیچے شکر ہوندی ہے مسلح اٹھایا شکر کھا دی لطف آیا اگلی اذان دی آواز آئی اکھے امی نماز پڑھی گئے اکھے پتر تو وضو کر میں مسلح بچھاواں اس ماں دی فراست تو صدقے ہو جنہیں شکر دیاں پوڑیاں کھوا کے فرید نمازی بنا لیا پکے نمازی پکے ہو گئے اور میرے بابا جی حضرت پیر سید ضمیر الحسن شاہ صاحب رحمت اللہ علیہ فرمان ہوندے سن آسی صاحب ساڑھے دور چ مسجدہ کچیاں ہوندیاں سن نمازی پکے ہوندے سن ہن مسجدہ پکیاں ہو گیاں تے نمازی کچی ہو اے رمضان شریف ہونا نا ویکھو او جوتیاں تک نمازی ہونے پر جدو عید دا دن ہونا تے کتھے گئے یہ دا مطلب ہے پکے نہیں سن کچھے سن اللہ سانو پکا نمازی بنا دے پکے نمازی ہوگے ماں نے شکر دیا پڑیاں کھلا کے نمازی بنا لیا ایک دن بارو وضو کر کے نا تے آپ ہی مسلح بچھا کے پڑھ لگے امی فرمایا وے فرید وضو تے کر لے اکھے امی کر کے آیا انہاں مسلح بچھا کے نماز دی نیت کی تھی تے اماں نے مسلح اندر کمرے چ بچھا لیا تے سجدے چ رو کے کہنے لگی جو ماں دی لاج رہ جائے اج شکر نہ ملی تے میرے فرید دا دل ٹوٹ جائے کدھر فرید بے نمازی نہ ہو جائے اج ماں دی لاج رکھی ادھر فرید نے سلام پھر کے مسلح چکے تے نیچے شکر دا دریائی پہ چل رہے آواز دے کے کیا ماں جی آکی امی ویکھ کے تے متھا چم کے فرما دی پتر اگے میں رکھ دی سا اج سائیاں آپ رکھی پتہ لگیا پاویں پیچھے فرید ہی ہوئے پیچھے دعاواں پاویں حضرت خواجہ با یزید بستامی ہوئے پیچھے دعاواں ماں دیاں میں ایک ایک دا تذکرہ سلطان باہو دی سیرت پڑھ کے دیکھ لو امام شافعی دی سیرت پڑھ کے دیکھ لو امام ترمذی دی سیرت پڑھ کے دیکھ لو پیچھے دعاواں ماں دیاں نظریہ بنا دیا تو میں بس 100 ہاتھ رسا تے گنڈ سے رہتے اگلیاں نو سارے نو مقام ماں دی دعا نال ملے نے تے مینوں تے تہانوں مقام ماں تے باپ دی دعا دے بغیر کیویں مل سکدے نے سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چو ممبر تے بیٹھ کے دعویٰ کرنا اس دن زمانے چ تیری کھنڈ کوئی نہ لا سکے گا اپنی ماں دے قدماں تے اپنے ابو دے ہاتھ ابو سا لیا کرو زمانے چ کھنڈ کوئی نہ لا سکے گا میرے دائیں بائیں جتنے معزز نے انہاں سارے نو اولے کر کے پوچھ لو اے مقام کتھوں لے جے میں رب کعبہ دی قسم میں اپنی زندگی چ جڑے بھی مقام والے تے مرتبے والے نو پوچھے نا مقام کتھوں لے مینوں کدے کسے نہیں آکھیا سی صاحب میں اپنی محنت نہ پہنچیا مینوں 3 گلاں چوں ایک گل کسی آکھی ہے کسی آکھیا میری ماں دی دعا ہے کسی آکھے میرے ابو دی دعا ہے تے کسی آکھے میرے مرشد دی دعا ہے